نوجوان خجبہ یزید نے کھنڈا نہیں کھڑکایا کن لا کے سنیامی سجدے کے رو کے پہ آخ دیا یا اللہ 30 سال گزرے میرا با یزید بھی چھڑ گیا یا اللہ دی ماں کھول کوئی نہیں میرے با یزید نو کدرے ٹھیڈا نہ لگ جائے انہوں تبی باؤ نہ لگ جائے یا اللہ میرے پتر دا تیوں خیال رکھنا ہی میرے پتر دیا خیال رکھنے نہیں میرے پردیسی دیا خیران کرنی آلی میرے مسافر بچے دیا خیران کرنی آلی با یزیدی چیخ نکل گئی اما میں 30 سال ملن نہیں آیا تو سجدے جو دعا بھی کرنی ہے آپ نے کنڈا کھڑکایا اما کہن دیئے کون ہے رو کے کہندنے اما یہ دلی سجدے جو دعا کرنی ہے تیرا پردیسی آیا اما پردیسی آیا الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھیے الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم بعد واجب الاحترام معزز و محترم سادات کرام علماء کرام ناطقان نشید لسان معززین علاقہ مہمانان گرامی عزیز القدر حاضرین کرام اجداء کی پاکیزہ اجتماع ساڑھے انتہائی معزز و محترم عظیم ثناخان رسول میرے برادری عزیز جناب محمد نور سلطان صدیقی صاحب اور حضرت علامہ مولانا محمد کریم سلطان صاحب اندی والدہ مرحومہ مغفورہ اما جی درسال ثواب اور ختم چہلم دے موقع تلے دعا ہے کہ اللہ رب العزت اپنے حبیب لبیب علیہ السلام دی امی جان دا صدقہ اللہ ماجد درجات دی بلندی فرمائے انہاں دی زندگی دیاں نیکیاں قبول فرما کے اللہ اپنی ذات اور اپنی شان سے لائق اجر کثیر عطا فرمائے ان تمام برادرانوں اللہ کریم صبر جمیل دی توفیق عنایت فرمائے پاکستان دی عظیم شخصیات تشریف فرما دیں میں
اپنے وقت دے اندر چند باتاں عظمت والدہ دے حوالے نال عرض کرنی ہیں۔ قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ دا جز پڑھیا، رب تعالیٰ نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ، فرمایا میں تہاڈا رب، تہاڈا پالنہار، تہاڈا پروردگار حکمن وصیت کرنا کہ جدو بھی عبادت کریا جے میری ہی کرے آجے، اور عبادت بعد جڑا سارے تو اہم کم کرنا ہے، فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنی ماں اور اپنے باپ پہ احسان کرو۔ ان برادران نے، سلطان برادران نے آج اپنی والدہ دے اصال ثواب لی اس محفل مبارکہ دا اہتمام کیتا ہے، تو کیا انہاں اپنی ماں تے احسان کیتا ہے؟ ہرگز نہیں۔ بیٹا اپنے باپ تے قدم دبا کے کہے کہ ابو جی آج جڑی تہاڈی خدمت کی تھی یہ میں تہاڈے تے احسان کر رہا ہوں، امی جی یہ جڑا تہاڈا علاج کرایا ہے یہ میں تہاڈے تے احسان کیتا ہے۔ کیا اولاد دا اپنے ماں باپ کی کوئی احسان ہوندا ہے؟ ہرگز نہیں۔ ایک نوجوان ایک مائی نو کندھے تے بٹھا کے کعبے دا طواف کرا رہا، اس نوجوان نو دسیا کسی نے کہ آ جڑے بابا جی تے نہ طواف کعبہ کر رہے اس صحابی رسول نے، حبر الامہ، اس امت دے سب تو بڑے عالم حضرت عبداللہ بن مسعود فرماتے ہیں حبر الامہ، اس امت دا سب تو بڑا عالم، قرآن مجید دا پہلا مفسر، جنہاں نے نبی پاک نے دعا کی تھی اللہم فقہ فی الدین، یا اللہ انہوں دین دا فقیہ بنا دے، یعنی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما۔ اس نوجوان کو خیال آیا کہ اتنے فقیہ صحابی نے میں نقل مسئلہ نہ پوچھ لما، انہیں عرض کی تھی حضور آجڑی کندھے تے مائی بیٹھی نا یہ میری ماں ہے، میرا گھر مکے تو 6 میل دور ہے، آج میں گھر گیا تھے میری امی نے فرمایا بیٹا میرا دل کر دے میں طواف کعبہ کر کے آواں، میں اپنی ماں نو کندھے تے اٹھا کے تے عرب دیوں نہ گرم پتھراں تے چل کے آیا کہ جنہاں تے گوشت دا ٹکڑا رکھیے تے وہ بھی کباب بن جائے، 6 میل اتنے گرم پتھراں تے چل کے آیا، ماں نو کندھے تے بٹھا کے طواف کعبہ کروا رہے ہیں۔ سوال پوچھنے کہ اج میں اپنی ماں دا حق ادا نہیں کر چھڑیا۔ حضرت عبداللہ بن مسعود نے فرمایا بیٹا ماں دے سارے حق دی گل کر رہے ہیں، انہیں عرض کی تھی جی حضور میں ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں۔ آپ نے فرمایا سن میرا فتویٰ، فرمایا تینوں جنم دے من لگیا جڑی تکلیف دے لمحے تیری ماں تے گزرے سنا، انہاں وچوں ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا۔ فرمایا تیرے بچپن چ جڑا تیری ماں نے تینوں دودھ پلایا، اس دودھ پلاون دے ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا۔ تو ماں دے ایک لمحے دا بدلہ ادا نہیں ہو سکتا، تو ماں دے احسان کون کرے؟ اور اگر ماں دے احسان نہیں پھر رب قرآن کیوں بار بار فرما رہے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنی ماں دے اپنے باپ دے احسان کرو۔ وہ کیڑا احسان ہے جدا رب تقاضا کر رہے ہیں؟ اصل رب تعالیٰ نے قرآن جو اصول بنا دیتا، فرمایا حل جزاء الإحسان إلا الإحسان، فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے، اور عربی دے اندر کہتے ہیں الانسان عبد الاحسان، انسان احسان دا غلام ہوتا ہے۔ اللہ دے رسول تو بعد انسان تے سب تو زیادہ احسان یا دی ماں دے نے تے یا دے باپ دے نے۔ اللہ فرماتا ہے اپنی ماں تے باپ تے احسان کری جا، تے احسان کر کے احسان جتلاوی نہ، کیونکہ تیرا احسان کوئی نہیں، اجے تے تو ماں باپ دے احسانات دے بدلے پہ ادا کرنے، تے نہ انہاں دے بدلے ادا ہونے، تے نہ تیرا کوئی ماں باپ تے احسان ہونا۔ اس مضمون اللہ نے قرآن مجید دی 1-2 آیات چ نہیں، دیگر آیات بینات وچ بھی اللہ نے اسے ہی مضمون بیان فرمایا۔ پڑھیے قرآن جو سبحان اللہ کی بری۔ میں نے پتہ ہے محفل جس ماشاءاللہ عروج پہ بھی اور جڑی محفل تقاضا کر رہی ہے میں بالکل دے مطابق گفتگو چند احادیث کا خلاصہ میں انشاءاللہ عرض کرنا ہے، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بار۔ اللہ نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا
تعبدون الا اللہ وبالوالدین احسانا ان اشکر لی ولوالدیک الی المصیر ووصینا الانسان بوالديه حسنا واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا. پانچ آیات پڑھیا میں انہا پنجا آیات چی اللہ نے فرمایا وبالوالدین احسانا اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو. گرامی قدر حضرات حضرت علامہ عبدالرحمن ملا صفوری فرماتے نے آپ فرماتے نے کہ ایک دن اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام ملک انطاکیہ تو ملک شام میں ہجرت کر رہے. اللہ دے نبی نو تھکاوٹ ہو گئی تے عرض کی تھی نبی یہاں تھک گیا کو سواری عطا فرماؤ. اللہ نے فرمایا پہاڑی دی اوٹ چ چلے جاؤ ایک ولی بیٹھا ہے اون کول جا کے سواری لے لو. کلیم ربانی گئے تھے جا کے دیکھا ایک اللہ والا بیٹھا ہے الٹی ہی چال چلتے ہیں دیوان گانے عشق آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے. بابا آنکھ بند کر کے یاد الہی تے رب نہ لو لگائی بیٹھا ہے. اللہ کے نبی کلیم نے فرمایا السلام علیکم تے بابا آنکھ کھول کے کہنے لگا نبی اللہ وعلیکم السلام حضور بہ جاؤ. آپ فرماتے نے میں حیران ہویا اس بابے نو میرا نام کنے دسے تے بابا کہنے لگا سونیا جیڑا رب تینوں میرے کل بھیج سکتا ہے او میں نو تیرا نام ہی دس سکتا ہے. بابا اتنا کہہ کے یاد الہی کر رہا. اللہ دے نبی حضرت موسیٰ کلیم فرماتے نے میں تائیں پائیں دیکھیا لہندہ چڑھدا دکھن پہاڑ اتنے نہ کوئی پنڈ نہ کوئی چک نہ کوئی گرائیں نہ کوئی بستی نہ آبادی نہ شہر. اے بابا میں سواری کتھوں لے آکے دے گا. تے بابا آنکھ کھول کے کہنے لگا نبی اللہ جیڑا رب تو ہنو میرے کل بھیج سکتا ہے او میں نے توڑا نام ہی دس سکتا ہے. تے جس رب نے تو بھیجے ہے نا انہیں میں نے اب ہی دسیا کہ تو سواری دی ضرورت ہے میں جتھوں مرضی لے آکے دیواں. اللہ دے نبی فرماتے نے جادو بابا یاد الہی تو فارغ ہویا تے کہنے لگا حضور سواری آ جائے. فرمایا آ جائے. آپ فرماتے نے بابے نے آسمان وال ویکھیا ایک بدل دا ٹکڑا فضا چ اڑدا جا رہا. بابے نے انگلی دا اشارہ کر کے آکھیا زمین تے آ جا. اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے بابے دا اشارہ آیا زمین پہ آ کے بدل دا ٹکڑا گھوڑے دی شکل اختیار کر گیا. بابے نے عرض کی تھی نبی اللہ بیجو سواری آ گئی ہے. فرماتے نے میں نے بہنا تے بھول گیا. فرمان لگے میں نبیاں تو ولی ہیں 10 کنیاں کی بات کر کے اللہ نو راضی کر لے آئی. کنیاں کو تسبیحاں پڑھ بیٹھا ہے آسمان تو بدلاں دے ٹکڑے زمین تے بلا لینا ہے. بابے دیاں چیخیں نکل گئی عرض کردہ نبی اللہ نہ میریاں نمازاں دا کمال ہے نہ میریاں تسبیحاں دا کمال ہے نہ میرے سجدیاں دا کمال ہے. فرمایا 10 بابا شانہ کتھوں لیاں نہیں. عرض کردہ نبی اللہ جدو میں جوان ہویا میری بڑیری دی ماں بیمار ہو گئی میں کچھ نہیں کیتا 30 سال اپنی ماں دی خدمت کردہ رہا ہوں. جڑے بلے میری ماں دا آخری ویلا آیا اماں نے آکھیا بے پتر آیا آ جاؤ ذرا جاندی میری ماں دے سینے لگ جاؤ. عرض کی تھی سونے میں ماں دے سینے تے لیٹ گیا. امی نے عرض کی تھی اللہ 30 سال میرا پتر میری خدمتاں کردہ رہا ہے میں جو مانگ دی رہی ہوں میں نو دیندہ رہا ہے. یا اللہ میں ٹر چلیاں اپنے پتر تے بڑا راضی چلیاں میرے بعد کسے ماما بالیاں دعاواں نہیں دینیاں. میں جاندی واری کوئی دعا دے چلیاں جویں اے میری امندار آئے میرے بعد تو اے دیاں امندار اے میری امندار ہے تو اے دیاں امندار ہے. عرض کی تھی نبی اللہ او دن گیا تے اجد آیا میں جو اپنے رب کو مانگیا میرا رب میں نو عطا کر دے دے. میری ملت کے نوجوانوں حضرت موسیٰ کلیم اچھا جی موسیٰ کلیم فرماتے نے کہ میں کوہ طور تے آکے عرض کی تھی یا اللہ میں نبی تے ولی انہوں اینا عطا کر دیتے کہ بدلن دے ٹکڑے زمین تے بلا لیں دے.
اللہ فرمایا موسیٰ تو اس گل تو حیران ہونے بدل دا ٹکڑا زمین تے بلائے فرمایا کدے بابا ہاتھ چوکے آکھے نا یا اللہ آسمان زمین تے اتار دے تے دعا میں اے بھی مان لینی ہے کیونکہ میں بابے وال نہیں پیا ویکھدا میں ماں دی دعا وال پیا ویکھنا ہوں نور صاحب نے میرے کھانے چاہ کیا کہ بندے سبحان اللہ نہیں بول دے تے سبحان اللہ بلوانی میرے بابے میں نے بڑی سونی جاچ دسی ہے کہ میں توڑا لحاظ جیا کر رہا ہوں ایک کوشش کرو بلا سبحان اللہ کہن دی ایک کوشش اور کرو بلا ثواب سمجھ کے بولو جنہوں نہیں توفیق ہو دینا تے گالی دے جنہوں توفیق ہے وہ بولے سبحان اللہ نال دے بیلی دا ہاتھ چکو کہ انہی اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاؤ ہے اپنی ماں لی تے سارے بول لیں جو میں تینوں کملی والے دی ماں دا ذکر سنا ہوا لگا جنہوں اپنی امی نال پیارے نا حضور دی امی تے ذکر تے بولے سبحان اللہ یا اللہ جڑا ایس تو اچھا بولے اگلا حج اپنے ابو نال کر کے آوے ہے ہون جڑا ایس تو اچھا بولے اگلا رمضان شریف اپنی امی نال مدینے گزار کے آوے ہے ہون جڑا ایس تو بھی اچھا بولے اج خواب اچھ کملی والا تے حضور امام علی مقام دی زیارت نصیب ہو جائے ہون کام میں تھے رکھیا جائے پھر ہولا بولے اچھا بولو سبحان اللہ آج گلا خراب ہو جائے صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا اکھی ماں دیاں شانہ بیان ہو دیاں رہیاں تے میں سبحان اللہ کہتا رہا عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینے باپ مرے آئے سر ننگا ہووے ویر مرنے کنڈ خالی اے ماما باجے محمد بخشا ایک کون کرے رکھوالی ایک دن ابو جہل میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلے آؤ کملی والے روندیاں روندیاں کعبے چ آ گئے سارا دن کعبے بل ویکھ کے روندے رہے نالے عرض کر دینے کعبے والے آؤ دکھ پیواں نو سنائی دینے دکھ ماما نو سنائی دینے عرض کی تھی اللہ میری ماں بھی کوئی نہیں باپ بھی کوئی نہیں انما اشکو بثی و حزنی الاللہ کعبے والے میں تینوں دکھڑے سناؤنے آیا ہوں سارا دن میرے آقا کعبے بل کے روندے رہے ادھر شام دا ویلا چاچا میر حمزہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگے پئی فرما دینے رونی کیوں ہے نوکرانی رو کے کہنے لگی اج کعبے کھلوں گزری شان محمد کلیاں بیٹھ کے پیا روندا ہے چاچے نے پوچھا کیوں روندا ہے کہنے لگی سنیا ابو جہل نے مارے ہیں چاچے دا خون کھولے آؤ جا کے ابو جہل دے سر چ کمان ماری او دا سر پاڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے نے پھڑ کے سینے لایا کہنے لگے کملی والے آؤ چپ کر جا میں تیرا بدلہ لے آیا راوی لکھ دے میرے نبی چاچے دے بادو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے باپ زندہ ہودا لوگ یتیم سمجھ کے نہ مار دے آج کدے ماں زندہ ہوندی کلیاں بہ کے نہ روندا ماں دی گودی چ رو لیندا پر آج باپ بھی کوئی نہیں آج میری ماں بھی کوئی نہیں ماما باجے محمد بخشا ایک کون کرے رکھوالی حضرت امام بہجی رحمت اللہ علیہ نے شعب الایمان دے اندر حدیث پاک لکھی ایک دن میرے آقا نے عشاء دی نماز پڑھائی نبی کریم نے صحابہ پر رخ انور کیتا صحابہ نے دیکھیا نبی کریم دی آقا چے اتھرو جاری نے عرض کی دماغ آگ دے نینا بالیا سونیا کیوں پیا رونا ہے میرے آقا نے فرمایا مینوں کوئی تکلیف نہیں سونیا روندے کیوں فرمایا مینوں میری ماں کی یاد پئی ہوندی ہے فرمایا صحابہ اج میرا جی کردا ہے اس کمرے چ میری ماں آمینہ بیٹھی ہوے میں عشاء دی نماز پڑھدا ہوں میری امی دی آواز آوے تے پتر آیا جا محمد میری
گل سن جاؤ فرمایا میں محمد جی کر دے کدے میری ماں دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے اپنی ماں دی گل سن کے آ جاؤ فرمایا میرا جی کر دے ماں دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے اپنی ماں دی گل سن کے آواں میری ملت دے نوجوانوں اج ماں بلاندی ہے تے پتر بولدا ہی نہیں جے بول پون تے اتنا برا بول دے نے کہ ماں دا کلیجہ پھٹ جاندا ہے پر آ میرے نبی کو پوچھ سید عالم نے دسیا تیری ماں بلاوے تو تے بولدا نہیں نا فرمایا کدے میں محمد دی ماں بلاوے نا تے میں رب دی نماز چھڑ کے تے ماں دی گل سن کے آواں آکھو سبحان اللہ آکھو سبحان اللہ ماں دی بولی دی قدر میرے سیالکوٹ دی تاریخ دے بہت بڑے خطیب گزرے انہاں دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ بہت بڑے خطیب سن تاریخ ہے آپ اپنے خطابات سے فرما دے سن کہ جدو میں جلسے تے تقریر کرن جانا نا تو لوگ اشتہارات میرا نام لکھ دے میرے نام دے نال لوگ القابات لکھ دے خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی نقشبندی مجددی دامت برکات والعالیہ لوگ ایڈا لمبا نام لکھ دے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندی پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاوانا تے میرے جوان پتر سوتے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی ہے میرے دائیں بھائی آج جتنے افراد بیٹھے نے نا ان سارے دی زندگی دیاں راتاں سڑکاں تے گزر گئی ہیں نور صاحب کریم صاحب رضوی صاحب اس تمام ثنا خان بزرگ ماشاءاللہ قریشی صاحب تشریف فرمانے اسی لوگ جدو صبح گھر جانے ہیں نا تو صبح دے کدے 7 بجے ہوندے نے کدے 8 بجے ہوندے نے کدے 10 بجے ہوندے نے کدے صبح سحری ویلے 4 بجے جانے ہیں یعنی رات باہر گزار کے اسی جدو صبح گھر پہنچنے آنا تو اس صبح دا وقت ہوندہ ہے میں نے بڑا یاد ہے کہ میں نور صاحب ایک دن سفر تو رضوی صاحب کے بلا واپس آیا تو میرے محلے چے ایک منظور نام دا میرا کلاس فیلو سردیاں دی رات سی دھند بڑی شدید تے میں اپنی گلی چو گزریا تو منظور دی والدہ گلی چ بیٹھی سہری وقت سردی بڑی میں ڈرائیور نو آکھے گڈی روک میں پوچھا ماں جی رات اس ویلے کوئی ایمرجنسی ہے گلی چ بیٹھی ہو سردی بڑی ہے رات دا وقت ہے وہ میرے محلے دی سادی جی مائی میں نے کہندی حافظ جی منظور اجے کام تو نہیں آیا منظور کام تو نہیں آیا سارے اندر گرم بسترے جو ستے نے ماں گلی چ بیٹھی فون کیتا تے پتہ لگ گیا کہ منظور نے فیکٹری اوور ٹائم لگانا سی تو انہوں گھر یاد نہیں رہا دسنا پر سارے ستے نے ماں پہ جاگ دیئے تے گلی چو بیٹھی ہے سردی ہے آئی ماں میں ممبر رسول تے بیٹھا میں قسم اٹھا کے کہنا میں اپنی زندگی چ کئی چٹی داڑھی والے بابے سڑکاں تے کھلو کے سردی چ رات نو پتراں دی اڈیک کردے ویکھے میں وڈیریاں ماما نو گلیاں چ بیٹھا ویکھے مولانا یوسف سیالکوٹی فرماندے نے جدو ادھی رات ویلے گھر پہنچنا تے اج میں دروازے تے جا کے ہاتھ ہی رکھنا تے میرے جوان پتر ستے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی میں جا کے اج دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز ہوندی ہے وے جوس با آ گئے تسی نہیں سمجھے پار لوگ حضرت صاحب حضور علامہ صاحب قبلہ کہندے نے پر او جڑی گھر چ ماں ہے نا وہ پینڈو بھی ہے سادی بھی ہے ان پڑھ بھی ہے انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں ہوندا انہوں یوسفہ کہنا بھی نہیں ہوندا پر پیار نہ کہندی یہ جوسبا وے جوسبا آ گئے فرماتے سن خبریں کیڑے پیار نہ لدی رات ویلے جوسبا کہندی ہے کلیجے ٹھنڈ پا دے تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودری صاحب کہنے والے زمانے چ لکھاں ہونگے پر او جڑا تینو پپو تے مٹھو کہہ کے ماں بلاندی ہے کہ ماں ٹر گئی نا تے رات نو سرانے جو سر دے رو کے رویا کرے گا کوئی اونج بلاوے جی میں میری امی بلاندی سی کوئی تو انج پیار کرے جی میں ابو جی کر دے سن ٹر جاواں تے حسرتاں ہی رہ جاندیاں نے عید گزری نا تو سا عید والے دن ویکھیا ہوئے کہ سارا زمانہ نویں کپڑے پا کے عید پہ مناتا سی پر جنہ دیاں ماما ٹر گئی ہیں نا اج پوچھو نبی ماں کو وہ عید دی نماز پڑھ کے گھر نہیں سن گئے
لوگ عید مناون گھر پہ جاندے سن تے جنہاں دیاں ماما ٹر گئیاں پھلاں دے چھاپر پکڑ کے قبرستان پہ جاندے سن لوگ عید منا رہے تے قبرستان چ کوئی ماں دی قبر تے بیٹھ کے پیا روندا سی تے کوئی باپ دی قبر تے بیٹھ کے پیا روندا سی او جڑے عید والے دن قبرستان روندے نے انہاں نوں پوچھ ماں کی ہوندی ہے انہاں کول پوچھ باپ کی ہوندا ہے چند دن قبل نہ میں کہ ماں پنتے تھے کہ وڈیرے جب بابا جی میرے کول بیٹھ گئے میں گل بات ہوندی تے میں پوچھا بابا جی زندگی کیویں دی گزری جے میری عادت ہے میں بزرگاں کول پوچھنا او کہن لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر سا میری دکھاں چ گزر گئی ہے پر شکر ہے پتر جوان ہوئے کوئی یورپ چلا گئے کوئی امریکہ چلا گئے اللہ نے کوٹھیاں بھی دیتیاں کاراں دیتیاں رب دے بڑے فضل ہو گئے میں کہا بابا جی کو دل دی حسرت ہوگی کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں اللہ دا بڑا فضل ہے رب دے بڑے کرم ہو گئے سارے دکھ بھول گئے میں دیکھا تے بابے دی اکھے چ موٹے موٹے اتھرو میں کہا بابا جی روندے کیوں ہو تے اتھرو صاف کر کے کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کردا کدے اندر میری ماں ہوئے نا کدے کوٹھی دے اندر ماں ہوئے ہن دل کردا کدے ماں ہوئے ہن دل کردا کوٹھی چ کدے ماں ہوئے آؤ حسرت جڑی ماما دے باج رہ جاندی ہے کدے ماں ہوئے نا ہن کدے ماں ہوئے تے مودی خدمت کراں ماما والیو اہل علم حضرات تشریف فرمانے میں دا کف بردار ہاں میں اپنے 26 سالہ دور خطابت وچ دیکھیا ہے کریم صاحب نور صاحب رضوی صاحب انہاں سارے نوں پوچھ لیو میں انہاں نوں علیحدہ پوچھنا وا بلکہ مینوں زندگی چ جڑا بھی کوئی عظمت والا بندہ ملے نا کسی بھی کیٹیگری دا میں انہوں علیحدہ کر کے لازمی پوچھنا کہ مقام کتھوں لے آئی تاکہ میں لوگاں نوں دساں کہ مقام کیویں ملدے ممبر رسول تے بیٹھ کے کہنا مینوں اج تک ایک بندے بھی اے نہیں آکھیا کہ میں اپنی محنت نال ایتھے تک پہنچیا کیوں حضرت جے محنت دی گل ہوے تے او جڑا مستری دے پیچھے مزدور دیہاڑی لگاندا محنت او بھی بڑی کردا ہے محنت وہ بھی بڑی کر دے میں نو 3 نہیں جواب ملے نے زندگی کسے آکھیا میری ماں دی دعا ہے کسے آکھیا میرے ابو دی دعا ہے کسے آکھیا میرے مرشد دی دعا ہے عظمت بلندی تے جدو کو پہنچیا کسے دی دعا نال پہنچیا ہے اور میں دعویٰ کر رہا اہل علم وچ بیٹھ کے کہ نبوت اور صحابیت دے بعد اگر کسی نے کو مرتبہ تے مقام ملیا ہے تو وہ ماں دی دعا نال ملیا ہے میں کہنا یہ چاہنا کہ ماں دعا کرے تے پتر نبی نہیں بن سکدا ماں دعا کرے پتر صحابی نہیں بن سکدا اس تو بعد جتنے بھی مراتب نے بھائی صحابیت تو بعد سب تو بڑا مقام تابعین ہے نا تے تابعین دا سردار تے خیر التابعین امام التابعین حضرت خواجہ ویسے کرنی ہے نا تے میرے نبی کو جدو پوچھیا گیا سونیا اویس نے مقام کتھوں لینے تے حضور نے دی عبادت دا ذکر نہیں فرمایا پوچھیا سونیا اویس نے مقام کتھوں لے گیا فرمایا ماں دی دعا دی وجہ ماں دی خدمت دی وجہ تو میں عرض کر رہا کہ صحابیت اور نبوت دے بعد جتنے مقام نے اس سارے ماں دی دعا نال مل دے نے ماں دی دعا شامل ہوئے پھر وہ مقام مل دے پاویں وہ مقام سنائی نہ دے تھوڑا جا ہولا بولو باہر آواز نہیں جانی چاہیے ہاتھ نہ چکیو مت کدھر کوئی شہید نہ ہو جائے یار عوام علماء نو چھڑو عوام والی سارے بیلی بولو سبحان اللہ میں نے بغداد دی بخارا شریف دی ماں یاد آگئی نوجوان بچی دی شادی ہوئی انہیں عرض کی تھی یا اللہ میں نے پتر دے دے ایسی کمری والے دی دیوانی کہ رضوی صاحب نے عرض کی تھی یا اللہ پتر دے میں گا تو دا نام محمد رکھاں گی تیرے محمد دین دا عالم بناواں گی اللہ بڑا سونا جا لال دیتا کدے غور کیتا جے ماما والے ہو اجے بچہ آیا نہیں اجے شادی ہوئی ہے بس تے بیبیاں توید لے کے گلے چ پا لیندیاں ڈاکٹر کول دوائیاں کھانا شروع کر دیندیاں منت مان لیندیاں داتا صاحب یا اللہ مینوں پتر دیویں ہیں پھر او اپنے پرہیز شروع کر دیندیاں ٹھنڈی شے نہیں کھانی گرم نہیں کھانی کھٹی شے نہیں کھانی پرہیز شروع کر دیندی بچہ جے آیا ہی نہیں تے او دعاواں پہ مانگدی یا اللہ مینوں پتر دے دے رب ہب لی من الصالحین وظیفے پہ پڑھ دی مینوں پتر دے دے پتر دے دے پتر دے دے او چلیا سارے نے تیرے آمن دے بعد تینوں پیار کیتا سی تیری ماں نے تیرے آمن تو پہلے تیرے نال پیار کیتا سی تو تے آجے آیا بھی نہیں تھا جدو تیری ماں نے تیرے نال پیار کیتا سی اور نے بھی عرض کی تھی یا اللہ پتر دے میں گا تے نام محمد عالم بناواں گی اللہ بڑا سونا جا لال دیتا ماں بڑے چاواں نال پی پالے جدو بچہ
ٹرن پھرن دے قابل ہویا تے ماں نے غور کیتا ٹھکنا کھا کھا کے ڈگ دے ماں نو خیال آیا ڈگ دے تے سارے نے یہ بہت زیادہ ڈگ دے غور کر کے ویکھیا تے بچہ تے اکھاں تو نبینا ہے بچے نو اکھیاں تے رب دتیاں نور نہیں دیتا پتر پیدائشی نبینا ہے ماں نے مصلی بچھا کے سجدے چرد کی تھی میں دانشی منگیا میں منگیا سی پتر دے میں کہ نبی دے دین دا یالی بناواں گی عرض کر دی یا اللہ کھا تو نبی نئے لوگاں دے سارے ڈھونڈ دا پھرے گا ٹھوکرا کھا کے ڈگدا رہے گا سجدے چرد کر دیا ہے کہ نو تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمد دی اکھاں دا نور دے دے روندیاں ماں دی سجدے جی اکھ لگ گئی ایک سونا جا بابا خواب دے اندر آیا فرمایا بیٹی سر چک لے اللہ تیرے پتر دی آنکھاں دا نور دے دیتے ہی ماں نے پوچھا تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ ماں اماں نے اٹھ کے بیٹھیا پتر دی آنکھاں دا نور واپس آ گیا اے اوہی بچہ ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد ہے جنہوں دنیا امام بخاری کہندی دنیا جنہوں امام بخاری کہندی ہے پتہ لگیا پاویں شیخ المحدثین ہوئے امام المحدثین ہوئے پیچھے دعاواں ماں دیاں یہ دے پیچھے ہیں او بولے پیچھے دعاواں پھر بولے پیچھے دعاواں ماں دیاں اور گل نہ سنا دے ماں شیر میرے نہ چنگے پڑھ لیندے نے ماشاءاللہ سارے لو گل سنو اے داتا صاحب بھی نے کیا ولایت دا مرتبہ ہے میرے مجدد پاک فرماتے نے داتا صاحب تے قطب الاقطاب ہیں پر آپ دا شہر لاہور قطب البلاد ہے فرماتے نے لاہور شہران دا قطب ہے تے وجہ کی یہ داتا صاحب انڈے زمانے چ ولی نے پر کدے غور کیتا جی محفلہ چ نعرہ ایکو ہی لگدا ہے وہ ایکو ہی بابا ہے وہ نعرہ کی لگدا ہے اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید انہیں ولی نے نعرے فرید دی کیوں لگ دے لے جا کے پاک پتہ نجوی بابے فرید دی قبر تے مراقبہ کر کے پوچھو بابا مقام کتھوں لینی تے بابا دی قبر جو اج بھی آواز آوے گی پلا ہوئے میری ماں دا پلا ہوئے میری ماں دا او ماں جنہیں بچ آکھیا فریدہ نماز پڑھی کر عرض کی تھی امی نماز پڑھی کی ملتا ہے ماں نو پتہ سی نو مٹھا پسند ہے امی نے فرمایا پتر رب شکر دے دے اذان دی آواز آئی تے آکھیا امی نماز پڑھیے امی نے فرمایا تو وضو کر میں مصلی بچھاواں امی نے شکر دی پوڑی بنا کے نا تے مصلی دے نیچے رکھ دیتی سلام پھیریا تے آکھیا امی شکر تے ملی کوئی نہیں امی نے آکھیا جو نماز پڑھیے تے شکر مصلی دے نیچے رکھ جاندے نے سبحان اللہ گھر جا کے بولیا جا مسلح چکیا شکر دی پوڑی نکلی کھادی لطف آیا اگلی نماز دا ویلا آیا تے آکھے امی نماز پڑھیے امی فرما تو وضو کر میں مسلح بچھاواں اما نے پوڑی بنا کے پھر مسلح دے نیچے رکھ دیتی اس مانو لکھاں کروڑاں تے ارباں خرباں تے بے شمار سلام وہ جنہیں شکر دیاں پوڑیاں کھوا کے پتر نمازی بنا لیا جدو فرید ہو گئے نا پکے نمازی پکے وہ ساڑھے کے بابا جی سن پیر سید ضمیر الحسن شاہ صاحب رحمت اللہ علیہ میں نے ایک دن فرمان لگے آسی صاحب ساڑھے زمانے چ مسجداں کچیاں ہوندیاں سن پر نمازی بڑے پکے ہوندے سن ہن مسجداں پکیاں ہو گئیاں تے نمازی کچے ہو گئے نے بابا فرید جو تو پکے نمازی ہو گئے نا پکے ایک دن بارو کھیل کے آئے تھے آپ ہی مصلی بچھا کے نماز دے نیت کرن لگے امی بیٹھ کے فرما دیا وے فرید وے وضو تے کر لے آکھے امی وضو تے بارو کر کے آیا وضو تے کر کے آیا نوجوان ادھر فرید نے نماز دی نیت کی تھی امی نے مصلی بچھا لیا سجدے جے رو کے کہن لگی اللہ اج ماں دی عزت رہ جائے اج ماں دی لاج رہ جائے عرض کی تھی اللہ اج شکر نہ ملی فرید دل ٹوٹ جائے گا عرض کی تھی اللہ اج ماں دی لاج رکھنی عرض کی تھی اللہ میرا فرید کدرے بے نمازی نہ ہو جائے اس درد نہ لمحہ نے سجدے چ دعا کی تھی ادھر فرید نے مصلی چکیا مصلی دے نیچے شکر دا دریا پہ چل رہا ہے آواز دے گیا کہ اماں جی آگی ہے اماں نو خیال آیا اور شکر کوئی نہیں آگے دیکھیا دریا پہ چل رہا ہے امی نو پوچھ دے اماں جی آگی ہے اماں نے متھا چم کے سینے لایا فرما دیا فریدہ اگے میں رکھ دی رہی آیا جی نہ رکھی اگے میں رکھ دی
اج سائیاں آپ رکھیے پتہ لگیا پاویں فرید ہی ہوئے پیچھے دعاواں نہیں بولے پیچھے دعاواں میں نے کہہ رہے سن مغرب تک تو سا تقریر کرنی ہے جی جی پڑھو سبحان اللہ میری ملت دے نوجوانوں حضرت سخی سلطان باؤ دی سیرت پڑھ کے دیکھ لو امام ابو حنیفہ دی سیرت پڑھ کے دیکھ لو جی میں پڑھنا انشاءاللہ آخر 3 سالوں پڑھ دینے امام ابو حنیفہ نالو بڑا بھی کوئی امام ہے امام الائمہ نے محلے دے نا مسجد خطیب صاحب دی آواز بڑی چنگی سی تے عورتاں جڑیاں ہوندیاں نو علم نہیں ویکھدیاں آواز ویکھدیاں کہ آواز چنگی تقریر چنگی تو کہندے نے یہ بڑا مولوی ہے نا اپنا پتر امامہ دا امام ہے جدے بوئے تے امام شافی بھی دوزانو ہو کے بیٹھ دیں تے ماں نو پتہ کہ او جڑے مسجد دے مولوی صاحب نے نا یہ تقریر بڑی چنگی کر دینے تے وہ بڑے مولوی نے اما نو مسئلہ پوچھن دی ضرورت پہندی ہے تے امام ابو حنیفہ نو فرماتے نے ذرا جاویں تو مولوی صاحب کو مسئلہ تے پوچھ کے آویں امام ابو حنیفہ نے یہ نہیں آکھنا مجھے میں دس دینا ٹر پینا مسجد چ جانا نا تے قاری صاحب نے اٹھ کے کھلو جانا حضور کدھر آئے فرمانا مسئلہ پوچھن آیا آکھنا سونیا ساری دنیا تیرے کو پوچھ دی ہے تو میرے کو فرمایا امی نے حکم دیتا ہے نا تے انہاں آکھنا جی مسئلہ پوچھو امام ابو حنیفہ نے مسئلہ پوچھنا تے قاری صاحب نے کہنا یہ مسئلہ تے میں آوندا ہی نہیں فرمانا تینوں میں دسنا تو مینوں دس میں امی نو دساں گا آئی ماں او ایڈے ایڈے بڑیاں دی سیرت سلطان باہو نو پڑھ کے وے جدو حضرت شاہ حبیب قادری رحمت اللہ علیہ آپ نے اچھا جی امام ابو حنیفہ رحمت اللہ علیہ نے فرمایا میں تینوں مسئلہ دسنا تو مینوں دس میں ماں نو دساں گا ماں دی قدر حضرت شاہ حبیب قادری جدو سلطان باہو نو پوچھیا نا کرامتہ ویکھ کے انہاں کہا میں تے زندگی مسلح تے گزار کے کرامتہ لیاں نے تو کتھوں لے کے آیا ہے تے ہاتھ جوڑ کے کہندے نے شاہ جی آ جیڑیاں منزلاں تسی تے وکھاندے ہو اے تے ماں نے دودھ پیلاندیاں وکھائیاں سن پاویں سلطان باہو ہوے پاویں اور نہ سنا دیواں او تسی بولے نہیں ہے سبحان اللہ ساڑھے نقش بندیاں دے پیشوا حضرت خواجہ خواجگان در دریائے ملکوت ہمائے اوج لاہوت حضرت خواجہ با یزید بستامی رحمت اللہ علیہ سلطان العارفین آپ کو لوگ کسے بڑھے بارے پوچھے حضور یہ مقام کتھوں لے آجے فرمایا جدو میری عمر 4 سال 4 مہینے تے 4 دن ہوئی نا تے میری امی میں قاری صاحب کو لے گیا کہ میرے با یزید نو قرآن پڑھاؤ یہ صوفیاء دے گھران دا عجبی معمول ہے کہ بچہ جدو 4 سال 4 مہینے 4 دن دا ہوئے نا او دی رسمیں بسم اللہ کروان دینے کسے عالم کسے ولی نو بلا کے نا تو انہوں بسم اللہ پڑھان دینے قرآن شروع کرو جو میں حضرت خواجہ بختیار کاکی رحمت اللہ علیہ دی ماں نے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ نے روحانی طور تے بلایا کہ میرے پتر نو رسم بسم اللہ اعلیٰ حضرت نے فرمایا رسم بسم اللہ بہرحال حضرت خواجہ با یزید بستامی روزانہ جانا پڑھ کے آنا بچہ آوے نا ٹویشن تو سکول تو کالج تو یونیورسٹی تو مدرسے تو ماما دی عادت ہو دی پوچھ دیا میرا پتر کی پڑھ کے آیا ہے امی نے روز پوچھنا روز سبق سنانا ایک دن آئے تھے بڑے پریشان امی فرما کیوں پریشان عرض کی تھی امی جی آج قاری صاحب نے آیت پڑھائی وہ پڑھ کے بڑا پریشانا امی فرمایا نکھے جنو کیڑی آیت نے پریشان کر دیتا ہے عرض کی تھی امی جی قاری صاحب نے پڑھایا ہے کہ اللہ کے اندر انشکر لی والی والدیک میرا بھی شکر ادا کرو تے ماں پیاں دا بھی کرو امی کہندی ہے تے پریشانی والی کیڑی گل ہے آکھیا امی جی چھوٹا جا بچہ 2 کام نہیں ہونے یا اپنا کرا لو یا رب دا کرا لو پتہ لگیا پڑھ دے نہیں سن نال عمل بھی کر دے سن امی بھی بڑی سیانی سی امی نے فرمایا تو فکر نہ کر جا میں تینوں اپنا حق معاف کیتا تو رب راضی کر اما دے ذہن چ خیال آیا کہ میں بھی ویکھاں بلا ماواں بغیر رب من کیویں جاندا فرماتے نے میں جنگلاں چ نکل گیا 30 سال جنگلاں چ عبادت کی تھی بڑے بڑے اولیاء دی خدمت کی تھی 30 سال دے بعد سردیاں دی شام دا ویلا فرماتے نے میرا دل کیتا میں دیکھاں بلا میں ولایت دے کیڑے مقام تے پہنچیا اندر چھاتی ماری تے اندر خالی جڑے رب نو لبن ٹریا لبا ہی نہیں
ادھروں ہوک اٹھی با یزید 30 سالاں چ رب نہیں ملیا کدھر ماں بھی نہ جاندی رہے چل ہن ماں راضی کریے دوڑ دے گھر آئے سردیاں دی شام دا ویلا دروازہ کھڑکان لگے ادھروں ماں دے رون دی آواز پئی آوے نوجوان خواجہ با یزید نے کنڈا نہیں کھڑکایا کن لا کے سنیا می سجدے چ رو کے پئی آکھدی آئی یا اللہ 30 سال گزرے میرا با یزید بھی چھڑ گیا یا اللہ دی ماں کول کوئی نہیں میرے با یزید نو کدھر ٹھیڈا نہ لگ جائے انہوں تبی باؤ نہ لگ جائے یا اللہ میرے پتر دا تیوں خیال رکھنا ہی میرے پتر دیا خیال رکھنے نہیں میرے پردیسی دیا خیران کرنی آلی میرے مسافر بچے دیا خیران کرنی آلی با یزید چیخ نکل گئی اما میں 30 سال ملن نہیں آیا تو سجدے جو دعاواں بھی کرنی ہے آپ نے کنڈا کھڑکایا اما کہندی ہے کون ہے رو کے کہندنے اما یہ دلی سجدے جو دعاواں کرنی ہے تیرا پردیسی آیا اما پردیسی آیا ماں نے دوڑ کے دروازہ کھولیا ادھی رات گلاں ہوندیاں رہیاں ادھی رات ڈھلی نا اما کہندی میں تہجد پڑھنی ہے تہجد لئی تھوڑا سونا پیندا ہے میں تھوڑی سو جاواں اما سو گئی بستر بچھان لگے تے ماں دی سوتیاں آواز آئی با یزید پانی تے پلا فرماتے نے شکر کیتا 30 سال تیریاں منیاں ہن ماں دی منن دی واری آئی کھڑے چ ویکھیا پانی کوئی نہیں فرماتے نے سردیاں دی یخ بستہ رات ہے دور جا کے کنویں تو پانی لے کے آیا اوندے ماں سو گئی پیالہ لے کے نہ تے کھڑے رہے اما دی فجر ویلے اکھ کھلی اما بے کے فرما دیئے بے با یزید ستا نہیں عرض کی تھی اما ستا نہیں کدھرے ماں طبیعت بنائے ہو جاؤ اما نے پانی نہیں پیتا ہاتھ چکی عرض کی تھی اللہ 30 سال تے ماں راضی کرتا رہے ہیں اج ماں راضی کر دیتی ہے میں دعا کرنیاں میرے با یزید نو بلیاں دا امام بنا دے فرما دے نے ماں نے منہ تے ہاتھ نہیں پھیرے اللہ میں نو بلیاں دا امام بنا دیتا قدم پھڑ کے کہنے لگی اما معافی دے دے وہ لکھے چیرا گیا جڑی بلائے جنگلہ چ لپدا رہا مینوں کی پتہ سی ماں دے قدماں تھلے پئی او ولایت ماں دے قدماں تھلے سی جڑی میں جنگلاں چ ڈھونڈدا رہا پوچھو با یزید دے کولوں کیویں ماں چولی پر دیندی صاحب 2 گھڑیاں دی خدمت ماں دی غوث کتب کر دیندی اے دا مطلب ہے میرے تے تیرے تو اگلیاں نو عظمتاں ماں دی دعا نال ملیاں نے پھر مینوں تینوں عظمتاں کیویں ماں دی دعا دے بغیر مل سکدیاں دوویں ویر عظمت والے بیٹھے نا پوچھ لو علیحدہ کر کے پوچھ لو اے کہن گے میری ماں دی دعا ہے انہاں نے پوچھ لو اے کہن گے ماں دی دعا ہے برسر ممبر کہندے نے اے کہن گے ماں دی دعا او کہن گے ماں دی دعا اے دا مطلب ہے عظمت والے نو عظمت ماں دی دعا نال ملی ہے تے انج کریو سویرے اٹھ کے ماں دے قدم تے ابو دے ہاتھ چوم ممبر رسول تے لے کے دعویٰ کرنا جا زمانے چ اس دن تیری کنڈ کوئی نہ لا سکے گا جب تو چاہنا تیری کنڈ نہ لگے پھر اپنی ماں دے قدماں تے اپنے ابو دے ہاتھاں دا بوسا لے لیا کر میں نو کہہ رہے سانو شعر ضرور پڑھے لو آخر تے میں ایک لمحے چ پڑھ دینا 2 منٹ رہ گئے تو سارے مل کے میرے نال پڑھیے بڑا لجپال ہے تیرا گھرانہ یا انجنے جڑا اپنی کمائی تے پلدا ہاتھ نہیں میں رکھے جدا لنگر مدینے ہوندا انج کر کے ہاتھ کھڑے کرے جدا لنگر مدینے ہوندا ایتھے رکھے میں ویکھنا بلا کنے نہیں کھڑے کیتے ایتھے ہن ایتھے ہی ہاتھ رکھ کے نا لہرا کے اکھیاں بند گنبد خضرا دا تصور کر کے نا ہن سارے مل کے میرے نال پڑھیے بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ